مولانا ناصر مدنی دے اغوا تے تشدد دے ملزم پھڑے جان توں بعد کیس دیاں گنجلاں کھلدیاں جا رہیاں نیں۔ آکھیا جا رہیا اے کہ اوہناں اتے تشدد کرن والیاں دا تعلق حق خطیب ہوراں نال سی، جیہڑے پھوکاں راہیں روحانی تے جسمانی مرضاں دا علاج کرن دے حوالے نال مشہور نیں۔ اوہناں دم کرن دے کجھ جدید طریقے وی متعارف کروائے تے مریضاں نوں فرداً فرداً دم جھاڑا کرن دی تھاویں اجتماعی پھوک دی روایت نوں فروغ دتا۔ پیر ہوراں دے حوالے نال ناصر مدنی نے اپنی تقریر اندر اجیہا مشورہ دتا سی، جیہڑا عقل دا تقاضا ہون دے باوجود پیر صاحب دے منن والیاں نوں پسند نہ آیا۔ میں کہواں گا، اوہ بلاوڑ شریف والے پیر صاحب نوں شف، اوہ پھوکاں والی سرکار نوں کہ ہن تیریاں پھوکاں کتھے نیں؟ ایہہ کرونا وائرس نال دنیا مرن ڈئی اے۔ تے میں کہواں گا، پھوکاں والی سرکار، اوتھے جو ساریاں نوں تسبیح منکا پھیر پھوکاں مار مار کے صحیح کرنا، تے آ کرونا وائرس نوں وی کوئی پھوک مار۔ ناصر مدنی دے اغوا وچ پیر صاحب آپ ملوث نیں یا فیر کوئی ہور ٹولا، آؤن والے کجھ دناں وچ چیزاں کھل کے سامنے آ جان گیاں، پر اجیہی بدتہذیبی تے اتگردی کسے وی قیمت اتے قابل قبول نہیں۔